یہی تے میرا مسلک ہے کہ داتا قبر والا نہیں، داتا عرش والا ہے۔ داتا کتے وے؟ عرش تے وے۔ فرش تے داتا ہو سکتا؟ اور بولو تے صحیح۔ یہی کہن دے جیڑا مسلک انہاں 7 وہابیاں دا وہی مسلک ساڈا ہے۔ یہ 7-8 وہابی سن اس دور دے، ایوی نوجوان نے جنہاں دا تذکرہ قرآن کردا ہے، انہم فتیتن آمنوا بربہم وزدناہم ہدا۔ فرمایا انہاں نوجواناں نے جوانی دے اندر اللہ دی توحید دا نعرہ مارے ہے۔ ایک قوم کنے سن؟ اللہ انہاں دی گنتی بیان کر دینے پہ فرمایا سیقولون ثلاثۃ رابعہم کلبہم ویقولون خمسۃ سادسہم کلبہم رجما بالغیب ویقولون سبعۃ وثامنہم کلبہم قل ربی اعلم بعدتہم ما یعلمہم الا قلیل فلا تمار فیہم الا مراء ظاہرا ولا تستفت فیہم منہم احدا۔ کہہ دیو سبحان۔ قرآن آندا 3 سن چوتھا انہاں دا کتا سی، 5 سن 6واں انہاں دا کتا سی، 6 سن 7واں انہاں دا کتا سی، 7 سن 8واں انہاں دا کتا سی، یعنی 7 نوجوان انہاں نے جوانی دے عالم دے اندر اللہ دی اکائی تے یکتائی دا نعرہ مارے ہے۔ اے اصحاب کاف اس دور دے اندر بادشاہ سی جدا نا سی دقیانوس۔ اس بادشاہ نے تقریباً غالباً 67 سال حکومت کی تھی۔ اس دقیانوس نے اے دے دور دے اندر اللہ تو علاوہ غیر اللہ دی پوجا بڑی ہوندی سی تے قوم میلے چھیلیاں دی بڑی عادی سی۔ میلہ لگا تے میلے دے اتے نظر و نیازہ چڑھائیاں جا رہی نے، غیر اللہ دی پوجا ہو رہی ہے۔ ایک نوجوان وچوں اٹھیا تے پرا ایک درخت سی اتھے جا کے بہ گیا، دوجا اٹھیا وہ بھی جا کے اتھے بہ گیا، ایک ہور اٹھیا وہ بھی جا کے اتھے بہ گیا۔ یہ نا 7 نوجوان اس میلے چوں نکلے تے اتھے بہ گئے۔ اللہ اللہ حق اللہ تے ہونے 7 دے 7 چپ کر کے بیٹھے نے۔ ایک بندے گل کیتی دوجے بھی شروع کر دیتی، پتہ لگ گیا کہ 7 ہی ہم زین ہاں۔ جیڑا عقیدہ پہلے دا وہی 7ویں دا۔ اللہ اللہ قرآن کی کہندا ہے انہاں 7 نے نا توحید دا نعرہ ماریا اللہ اللہ۔ جدو انہاں نے نعرہ ماریا اللہ دی اکائی تے یکتائی دا تو ہن پورے پنڈ چ ایک بندہ موحد ہوئے نا تو دی مشہوری زیادہ ہو جاندی ہے۔ بول دے نہیں جس طرح حضرت ابراہیم علیہ السلام سن تے اونا دی مشہوری زیادہ سی، وہ کلے ہی موحد سن تے پوری قوم نمرود جڑی سی نا وہ غیر اللہ دی پجاری سی۔ تے جدو انہوں نے بتاں دے سر لائے لتاں لائیاں تے سارے کی کیا او جڑا ابراہیم نہیں نوجوان ادو حضرت ابراہیم دی عمر 16 سال سی، او دا ہی کام ہے، ہور تے کوئی مخالف ہی کوئی نہیں۔ اس طرح یہ بھی مشہور ہو گئے اللہ اللہ تے وقت دے بادشاہ نے انہاں نو بلایا اپنے کٹہرے دے اندر کھڑیا کیتا، ہاں بھائی تو میں سنیا تسی میری حکومت دے باغی ہو تے تسی آندے ہو اللہ ایک کے رب دی توحید دے نعرے مار دے پھر دے ہو تے تسی اللہ دی توحید دے اشتہاری مجرم ہو۔ تے رب کہیں دے نے جدوں یہ جا کے کھڑے ہوئے نا، واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، وَرَبَطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ، کہہ دیو
وربطنا علی قلوبہم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہا لقد قلنا اذا شططا ایک اللہ دے نے اسی اینا دے دلانو مضبوط کر دیتا وربطنا اسی اینا دے قدمانو جما دیتا اینا دے حوصلیانو مضبوط کر دیتا جدوں بادشاہ وقت دی عدالت دے سامنے پیش ہوئے کچہری لگی ہے پورا علاقہ جمع بادشاہ وقت اپنی کرسی تے بیٹھا ہے تو نبی علیہ السلام نے فرمایا افضل الجہاد کلمت حق عند سلطان الجائر بادشاہ دے سامنے اللہ دی اکائی تے یکتائی دا نعرہ مارنا سب تو وڈا جہاد ہے یہ ہن کھڑے نے تے اللہ آندے نے اسی انہاں دے دلاں نوں مضبوط کیتا تے کی آندے نے فقالوا ربنا رب السماوات بادشاہ تو بھی سن لے تے بادشاہ دے حواریوں تسی بھی سن لو ربنا رب السماوات والارض ساڈا رب جیڑا ہے او رب ہے جیڑا زمین تے آسمان دا رب ہے زمین تے آسمان دا رب ہے فرمایا ہایا لن ندعو من دونہی الہا لقد قلنا اذا شططا اسی ہرگز اس اللہ دی ذات نہ شرک نہیں کرانگے اس رب تو علاوہ اسی کسے دجے نو پکارانگے ہی نہیں خواہ ساڈے جسم دے ٹکرے بھی ہو جان تے پتہ کی آندے نے ہا اولائے ادھر میرے ال ویکھو میرے وال ہا اولائے قوم اتخذوا من دونہ آلہۃ لولا یأتون علیہم بسلطان بین فمن اظلم ممن افترا علی اللہ کذبا ہا اولائے اے قوم نو کی ہو گیا ہے ہا اولائے قوم اتخذوا من دونہ اینا نو کی ہو گیا ہے اینا رب نو چھڑ کے تے اینا بتاں نو اپنا خدا سمجھ لیا اللہ نو چھڑ کے تے اینا مردیاں تے قبراں والیاں نو اپنا الہ سمجھ بیٹھے نے یہی تے میرا مسلک ہے کہ داتا قبر والا نہیں داتا عرش والا ہے داتا کتے وے عرش تے وے فرش تے داتا ہو سکتا اور بولو دے صحیح یہی کہن دے جیڑا مسلک نہ ستاں وہابیاں دا وہی مسلک ساڈا ہے یہ 7-8 وہابی سن اس دور دے وہ بول دے نہیں اسی بھی یہی آنے ہیں نا وہ بولو اسی ولیاں دے گستاخ نہیں ولی ہوئے تے رجسٹرڈ ولی ہوئے ولی دی جتی دی خاک میری آنکھاں دا سرمے ولی دی جتی میرے سر دی پاگ دے کون کہندہ اسی ولیاں دے گستاخ ہاں وہ بولو اسی آنے ہاں اسی نہیں کہندے پر او دی رجسٹریشن خدا تے کرے نا رحمان کرے اسی تے آنے ہاں ساڈا مسلک کی ہے اوے بزرگی بزرگاں دی بے شک بجا ہے ساڈا مسلک منہج دعوت پیغام اوے بزرگی بزرگاں دی بے شک بجا ہے پر وعدے تے کاٹے دا مالک خدا ہے بزرگی بزرگاں دی بے شک بجا ہے پر وعدے تے کاٹے دا مالک خدا ہے امامت امامہ دی بے شک بجا ہے پر اطاعت دے لائق صرف مصطفیٰ ہے کون آندہ ہی ولیاں دے گستاخ
پر ہوئے ولی تے ولی دی جُتی دی خاک ساڈیاں اکھاں دا سرما ہے ولی دی جُتی ساڈے سر دی پگ گئے اے ولی نے مشرک رب دا ولی نہیں تے بدتی رب دا ولی بولو ولی کون ہے واللہ ولی المؤمنین واللہ ولی المتقین متقی ولی ہے تے مومن ولی ہے مومن دا اللہ بھی ولی ہے تے اللہ مومن دا ولی ہے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون اللہ ولی مومنین دا تے مومنین ولی نے اللہ دے ایک ہی آندے نے ولی ساڈی قوم نو کی ہو گیا ہے ہاؤلائے قوم اتخذوا من دونہ آلہۃ اے ساڈی قوم نو کی ہو گیا ہے انہاں اللہ نو چھڈ کے انہاں قبراں تے بتاں نو اپنا الہ بنا لیا ہے لولا یاتون علیہم بسلطان بین انہاں دے کول انہاں دے پوجن دی بتاں دی عبادت کرن دی کوئی دلیل بھی نہیں کڈی سادہ جی گل ہے ہونا جنہیں قبراں دے پجاری نے انہاں نو پوچھو وہ اپنے واقعات سنا دے اگلے دن ایک مولوی پہ آ کے ساڈا عیسائیاں نال مناظرہ ہویا ہے تے اہاں عیسائیاں نو کہا تہاڈا عیسیٰ تے آندا ہی قبر تے کھلو کے کم باذن اللہ تے ساڈا عبد القادر جیلانی ود جے تہاڈے نا وہ قبر تے ڈائریکٹ ہی آندا کم باذنی میرے حکم نہ اٹھ میں کیا ظالما نبی نالوں بھی ودا چھڑیائی تے اللہ دی ذات نالوں بھی ودا چھڑیائی وہ باذن اللہ نبی کہہ رہا ہے اگر نبی اٹھاندا ہے اللہ دے حکم نہ تے نبی دا معجزہ ہے تے معجزے چ ہاتھ نبی دا ہوندا ہے قدرت عرش والے خدا دی ہوندی ہے وہ دے چ نبی دا کمال نہیں تے اگر کوئی کرامت ظاہر ہوندی ہے کسی ولی کو کرامت دے اندر بھی ولی دا کمال نہیں کرامت چ ہاتھ ولی دا ہوندا ہے قدرت عرش والے خدا دی ہوندی ہے اللہ میری توبہ تے اے ولی کی آندے نے انہاں کو کوئی دلیل بھی نہیں پوچھنے آ دلیل بھی کو نہیں ایویں ہی رب نو چھڈ کے تے غیراں نو پوجی اہی بھی یہی آنے آ ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم اے رب نو چھڈ کے جنہاں دی تسی پوجا کردے ہو اے بھی تہاڈے ورگے بندے ہی نے عباد امثالکم اے قرآن کہہ رہا میں اپنی گل نہیں کرتا پیا اللہ اللہ یہ جدوں انہوں نے نہیں گل کہی فمن ازلم ممن افترا علی اللہ کذبا وہ دے تو وڈا ظالم کون ہو سکتا ہے جڑا رب دی ذات نہ شرک کرتا ہے تے شرک سب تو وڈا ظلم ہے ان الشرک لظلم عظیم تے اللہ نے 18 نبیاں دا نام لے کے سائیاں والے والیو قرآن چ کیا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی تے اعمال بھی تباہ و برباد کر دیندا اللہ نے اپنے نبی نو مخاطب کر کے کیا لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ میرے محبوبہ تو نظر اٹھائے قبلہ تبدیل ہو جائے تو جس جگہ تے لیٹے میں اس جگہ نو روضہ تم میں ریاض الجنہ بنا دے تو جس قبرستان چ دعا کرے میں اس قبرستان نو جنت دا ٹکڑا بنا دیا سونیا تو نگاہ بدلے جبریل آ جائے تو نگاہ چینج کرے میکائیل آ جائے تیری ہر ادا نو اپنا قرآن بنایا لیکن میرا قانون ضابطہ اس جگہ تے یہ اپنی جگہ اگر تو بھی میری ذات نہ شرک کرے گا میں تیری زندگی تے اعمال بھی تباہ و برباد کر دیا گا
شرک دی معافی نبیاں نو نہیں تے پوری کائنات دے سردار نو نہیں تے مینوں تے تینوں شرک دی معافی کیویں ہو سکتی ہے؟ اس واسطے کہ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء. شرک معاف نہیں جے کرنا، میں سارے گناہ معاف کر دیا. وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ. مشرک تے ہمیشہ واسطے اللہ نے جنت نو حرام کیا. ہن ایک ہی کہن لگے اس تو وڈا ظالم کون ہے؟ جڑا اللہ دی ذات نہ شرک کردا ہے. وَإِذْ اعْتَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ فَأْوُوا إِلَى الْكَهْفِ يَنشُرْ لَكُمْ رَبُّكُمْ مِنْ رَحْمَتِهِ وَيُهَيِّئْ لَكُمْ مِنْ أَمْرِكُمْ مِرْفَقًا. آندے نے اسی تے پائی اس بات تو بیزار ہاں اسی تے رب تو علاوہ کسے دی عبادت کر سکدے پاویں ٹکڑے کر دیتے جان، سولیاں تے چار دیتا جائے، اسی یہ کام نہیں کر سکدے. تے اللہ کے دعا کر دینے اللہ اپنی رحمت ساڈے تے کر دے. یہ نہ ایک ایک کر کے وچوں نکل دے گئے. ایک سامنے بار بار نہ ایک غار سی جنہوں کیا جاندہ ہے کاف، یہ جا کے نہ ستے دے ستے اتھے وڑ گئے. تے انہاں نو راہ دے وچ ایک چرواہا بھی ہی سی، وہ چرواہا بھی انہاں دے نال رل گیا. تے چرواہاں دے نال اکثر کتے بھی ہوندے نے، اکثر کتے بھی ہوندے نے. وہ کتا بھی پیچھے پیچھے ٹر پیا. وہ چرواہا کتے نو ترائے پر کتا آگے جائے. محدثین نے لکھیا کتے نے کہا اللہ منو زبان تے عطا کر میں کوئی گل کر لاں. تے کتا آندا ہے او رب دے ولیو میں تھانوں چھڈ کے نہیں جا سکدا پاویں جو مرضی ہوئے. اللہ میں انہاں نوں چھڈ کے نہیں جا سکدا. تے کتا ولیاں دے نال رلیا ہے. تے اللہ نے کتے دا تذکرہ اپنے قرآن چ کر دیتا ہے. تے نبی نوح دا پتر نبی نوح نالو جدا ہویا ہے تے رب نے نوح دے خاندان چوں ہی کٹ دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. ویلا کتے بھی رہے. اللہ نے اس کتے دا تذکرہ بھی اپنے قرآن چ کر دیتا ہے. جڑی غار سی نا سامنے داخل ہوئے غار دے اندر تے کتا غار دے دروازے اگے بہ گیا ہے. یہ سارے ولی اندر داخل ہو گئے. CID پہنچ گئی ہے وقت دے بادشاہ دقیانوس نو کہ او جڑے 7 نوجوان نے وہ سامنے غار دے اندر وڑ گئے نے. اللہ اکبر کبیرہ. تے دقیانوس کی کہندا ہے غار دے وچوں جا کے انہاں نو لے کے آؤ. جیڑا بندہ غار دے اندر وڑدا ہے انہوں دہشت یہ نہیں پیندی ہے. یہ نہ ستے دے ستے ستے نے تے اکھاں انہاں دیاں کھلیاں نے. سبحان اللہ اللہ اللہ. یہ کنے سال ستے رہے؟ قرآن جے میرے اگے. اللہ آندے نے جدوں یہ گئے ام حسبتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا. ہر قرآن آندا او صحاب کہف رقیم تختی تے نام لکھے سن انہاں دے تختی تے. جویں اشتہاری جڑے مجرم انہاں دے نا نہیں لے ہوندے تصویراں لگیاں ہوندیاں نے تھانے چ پیا اشتہاری مجرم نے جتھے کو ملے سانو دسیا جے. ایویں انہاں دیاں بھی تختیاں لگیاں سن تے اوتے نا لکھے سن انہاں ستاں دے تے تختی دے اوتے لکھیا سی بھی جتھے مل سانو دسیا جے. تے اشتہاری کہندے نے اللہ دی توحید دے مجرم والرقیم. اللہ اللہ اللہ. تے قرآن کہندا ہے ساکاف کاف کیوں کیا جاندہ وہ غار دا نا کاف سی. تے اِذْ اول فتیۃ الی الکہف فقالوا ربنا. یہ ان ستے جدو داخل ہوئے نے نا تے دعا کر دینے فقالوا ربنا
آتنا من لدنکا رحمتا وہیئ لنا من امرنا رشدا. اللہ ساڈے تے رحمت کر دے تے ساڈے معاملے نو آسان کر دے. انہاں نے دعا کی تھی تو ہن لگا جی آسان ہون تے رحمت بھی لگی جی ہونا. ادھر میرے وال ویکھیا جی فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ. ہائے ہائے جی ماں بچے نو گود چ پا کے نا آندی اللہ کاکا سو جا, اللہ کاکا سو جا, آندی ہے کہ نہیں؟ بولو. فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا. اللہ دے نے اسی رحمت دی گوچ پا کے اپنی گوچ انہاں نو رحمت دیاں تھپکیاں دتیاں تے اے 309 سال تک ستے ہی رہے. سبحان اللہ سبحان. 309 سال تک ستے ہی رہے. انہاں دے سون دا تذکرہ بھی قرآن کردہ پیا. فرمایا وَلَبِثُوا فِي کافہم ثلاثمائۃ سنین وازدادوا تسعا. اللہ اللہ اے 309 سال ستے رہے. اللہ انہاں دے لباس خراب نہ ہوئے؟ فرمایا نہیں. اللہ انہاں دے وال نہ ودے؟ فرمایا نہیں. انہاں دے ناخن نہ ودے؟ فرمایا نہیں. آسا حکم دے دیتا ہے والو تساں ودنا ہی نہیں تے جسمو تساں خراب ہونا ہی نہیں. ہائے ہائے. فرمایا تساں اے جسمو تساں خراب نہیں ہونا تے والو تساں ودنا بھی نہیں تے ناخنو تساں ودنا بھی نہیں تے اے کپڑیو تساں بھی پسیدہ نہیں ہونا. اللہ اللہ اللہ. تے جدوں اے گلاں رب نے کہہ دتیاں اللہ پاک فرماندے نے اے 309 سال ستے رہے. اللہ پھر سورج نہیں سی چڑھتا؟ فرمایا سورج تے روز چڑھدا سی. سورج نو بھی کہہ دیتا سی سورجا چڑھنا ہی تے سجے پاسیوں چڑھی تے ڈوبنا ہی تے کھبے پاسے ڈوبی. وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَت تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَت تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ مَن يَهْدِ اللَّهُ فَهُوَ الْمُهْتَدِ وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا. سورجا چلنا ہی تے سجے پاسے ہو چڑھی ڈوبنا ہی تے کھبے پاسے ڈوبی. میرے ولی چٹیل میدان چ ستے نہیں. اتے سائبان کوئی نہیں, اتے لینٹر کوئی نہیں, کسے درخت دا سایہ نہیں. جدو ڈوبنا ہی تے سجے پاسے ڈوبی کتے میرے یاراں نو دھوپ نہ لگ جائے. اللہ پھر ایکو پاسے ہی پے رہے. فرمایا نہیں. وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَتَحْسَبُهُمْ أَيْقَظًا وَهُمْ رُقُودٌ. وہ ستے نے تے اکھاں انہاں دیاں کھلیاں نے. ویکھو اینوں رب آندے جے تے اللہ آندے نے انہاں دے پاسے بھی میں اپنی قدرت دے نال آپ ہی پلٹدا رہیا. اب ویکھ لو جڑے کروٹ بدلنا نہیں جانتے ہیں میں حیران آپ اسے مشکل کشا مانتے ہیں. جڑے ولی اپنا پاسا آپ نہیں پلٹ سکتے وہ تیری میری مشکل کشائی کیویں کر سکتے ہیں؟ اللہ نے وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ. میں انہاں دے پاسے بھی آپ ہی پلٹدا رہیا. 309 سال کوئی تھوڑا عرصہ نہیں. حضرت عزیر سننا کہنے لگے اللہ بستی ہنڈیاں پئیاں نے اے بستی دے نشانات نے اتھے بھی کوئی وسدا ہی ہوئے گا تے اللہ تو کیویں اٹھائے گا؟ رب نے حضرت عزیر نو اتھے ہی فوت کر دیتا. فاماتہ اللہ 100 سال تک. 100 سال تو بعد اٹھے ثم بعثہ قال کم لبثت. عزیر کنی دیر ٹھہرے؟ قال لبثت یوما او بعض یوم.
اللہ سویرے ستا تو 12 بجے اٹھ پیا سویرے ستا بولو 12 بجے اٹھ پیا ایک دن یا دن کا کچھ حصہ حضرت عزیر نو کیا ویکھ لے 100 سال گزر گئے نہیں آ تیرا کھوتا بھی کول ہی کھلوتا ہی تے کھوتے دے اوتے جڑا کھانا سی نا فرمایا عزیر کھانا بھی ویکھ جے تازہ ہی ہے ہاں تیری کھانا روٹی بھی خراب نہیں ہون دتی اللہ اکبر تے اٹھے تے 40 سال دے تے جدو ستے ادو بھی 40 سال دے 40 سال دے داڑھی کالی تے اٹھ کے نا تے تر پے بستی نو تے بستی دے وچ گئے نا تے انہاں دے جڑے پوترے تے دوترے سن نا انہاں دیاں داڑیاں چٹیاں تے دادے دی داڑھی کالی تے کما 100 سال دی انہوں جا کے ملے سلام لئی تے کہنے لگے میں عزیر ہاں وہ کہنے لگی گل کرنے والی کر انہوں تے 100 سال ہو گئے نا گم ہو گیا عزیر نہیں ماں میں ہی عزیر ہاں تے کہنے لگی تو عزیر ہے تے پھر اللہ نو کہنا مینوں بینائی دے میں اکھاں تو نبینی ہاں تے عزیر دی تے دعا اللہ رات دی نہیں سن کر دے اسے ٹائم اللہ اس اماں نو اکھاں دے دے اکھاں انہوں مائی نو بینائی ملی انہیں دعائی پا دیتی بستی دے اندر بستی والے ہو عزیر ہی جے سبحان اللہ انہاں دے پاسے بھی اللہ دے نے میں آپ ہی پلٹ داریا قرآن کہندہ وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيطِ انہاں دا کتا بھی اپنے پنجے پھیلائے اتھے ہی بیٹھا ہے تے بادشاہ وقت جیڑا سی انہیں اس غار دے اگے دیوار مروائی سی دکیا نوس نے یہ اندر بھکھے ہی مر جان گے انہاں نو کوئی چیز باہروں اندر نہیں جائے گی اندروں باہر نہیں آ سکن گے اتو آواز آئی بادشاہ تو دیوار مروائی ہے میرے ولی مارن واسطے میں دیوار مروائی ہے اپنے ولی بچان واسطے میں تو دیوار اس واسطے مرائی ہے نا دی نیندر بھی نہ خراب ہو جائے اللہ اکبر اللہ سبحان یہ نا چرواہا کو بکریاں چاردہ سی پیا انہیں کہا کاند بنی ہے گار کے کاند نہ ٹائیے کاند ٹانی چاہی دیئے کہا کہ والا ویکھیے تھے صحیح اندر ہے کی ہے او جڑا بادشاہ سی نا اس وقت دا یہ جڑا بادشاہ سی 309 سال بعد جڑا یہ بڑا نیک سی انہیں کیا بھی اللہ نے مرن تو بعد زندہ کرنا ہے قوم جڑی سی اس بات دی انکاری پہ مرن تو بعد رب نے زندہ نہیں کرنا قوم نے بادشاہ نو کیا بھی دی دلیل دے کہ رب نے مرن تو بعد زندہ کرنا سانو دلیل دے پھر اسی مننا گے ہن تے مریاں نو ہی سارا کچھ منی جاندے نے نا وہ بولو مریاں نو غسل بھی آپ دیندے نے کفن بھی آپ دیندے نے قبر چ لادی بھی آپ لاندے نے تے مڑ کے مڑا موئی مٹی پا کے آندے نے بابے ہری ہے جمعرات نو آندے نے اجے بھی وہ زندہ ہے ساڈے بابا جی ہوندے سن نا ایک گجرالے دے آندے نے ایک بندہ مروا بھی لیا او دا رونا پٹنا پا بھی لیا ایک بندہ مروا بھی لیا او دا رونا پٹنا پا بھی لیا انہوں گٹکاں تے بخشا بھی لیا انہوں گٹکاں تے بخشا بھی لیا او دا جوڑا چالیے دا پا بھی لیا پر مردہ اجے بھی زندہ ہی رہا ہر کم کر لیا مولوی نے تے اجے بھی مردہ زندہ ہی تے پتہ کی آندے نے جے تیرے مردے نہیں مردے اللہ جتھے لیٹے ہے یوسف احرار ساڑی جماعت دے عالم دین سن اللہ انہوں دی قبر نو جنت دی کیاری بنا وہ آندے نے جے تیرے مردے نہیں مردے وچ قبر دے گلانے کر دے اور جے تیرے مردے نہیں مردے وچ قبر دے گلانے کر دے انہوں قبروں باری سکا لیا کر کسے شیشے وچ سجا لیا کر دل کرے تے کدی بلا لیا کر مرن مران دی گالی مکا اللہ اللہ اے مردے جڑے دنیا تو ٹر جاندے نے منا موئی مٹی دے تھلے اے تھوڑیاں پکاراں سن دے
ان تدعوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر. فرمایا اگر سن لین تے جواب ہی نہیں دے، پہلی گل ہے سن دے ہی نہیں، جے سن لین تے جواب نہیں دے سکتے. اس چرواہے نے کندھ ڈھا دیتی تے ادھروں عرشاں تو آواز آؤندی ہے. جدوں انہیں چرواہے نے کندھ ڈھائی وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ كَمْ لَبِثْتُمْ قَالُوا لَبِثْنَا يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ قَالُوا رَبُّكُمْ أَعْلَمُ بِمَا لَبِثْتُمْ فَابْعَثُوا أَحَدَكُمْ بِوَرَقِكُمْ هَٰذِهِ إِلَى الْمَدِينَةِ فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ وَلْيَتَلَطَّفْ وَلَا يُشْعِرَنَّ بِكُمْ أَحَدًا. ستے اٹھے نا آندھے نے کنی کو دیر ٹھہرے ہیں، کنی کو دیر تھے ٹھہرے ہیں. آندھے نے سویرے ستے ہیں ہون اٹھ پے ہیں، سویرے ستے ہیں 12 بجے اٹھ پے. اللہ انہوں نے پتہ ہی نہیں 309 سال لنگے نے تے نبی نو بھی نہیں پتا 100 سال لنگے نے. اتنے ہوں بابیاں دیاں بلیاں بھی علم غیب جاندیاں نے. بابیاں دے کول جن نے دس دینے تینوں توید کنے پائے نے تے کتھوں لکھوائے نے تے کتھے رکھے نے. اور جے صحابے کاف ولیاں نو پتہ نہیں نہ لگا تے اج دے بابیاں نو بھی پتہ لگ سکدا. اے رجسٹرڈ ولی نے جنہ دی رجسٹریشن قرآن کرتا ہے، رحمان کرتا ہے. کہن لگے ایک دن تے دن دا کچھ حصہ سویرے ستے ہیں 12 بجے اٹھ پے تے وچوں ہی بول کے آندے نے قالوا ربکم عالم بما لبثتم. یہ رب ہی زیادہ جاندا ہی کنی دیر ٹھہرے، سانوں نہیں پتا. اللہ اللہ. فَابْعَثُوا أَحَدَكُمْ بِوَرَقِكُمْ هَٰذِهِ إِلَى الْمَدِينَةِ فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ وَلْيَتَلَطَّفْ. کہنے لگے چھڈو اللہ جاندا ہے. اے لو پیسے ایک جنے نو کیا، یہ نام سی یملیسا، جنہوں نے کیا پیسے پھڑ جا کے وہ شہر چو کھانا لے کے آ تے کھانا کوئی پکیزہ لے آئی. ادو لوگ بتاں دے نام تے بڑا دیندے سن. کہنے لگے پاک کھانا لے آئی پاک. یہ جدو گیا نا بازار یہ آندا یار ایتھے ایک دکان ہوندی وہ کدھر گئی ہے، ایتھے بازار ایویں دا سی ہن کیویں دا ہو گیا. یہ جا کے نا ویکھ کے نا تے ایک بندے نے جا کے پیسے دیتے، آلا بھی روٹی دے. وہ پیسے ویکھ کے آندا کدو خزانہ لبئی، خزانہ لبئی. آندا نہیں خزانہ تو نہیں لبا، میرے اپنے ذاتی پیسے نے. انہیں کہا لگتا ہے تینوں کدو خزانہ لبا ہے، یہ تو سکہ 309 سال پرانا ہے. آندا نہیں نہیں دکیا نوسری بادشاہ. انہیں کہا بادشاہ جو کدوں دا گزر گیا 309 سال لنگے نے. اے جڑا تیرے کو کھسا انہیں نال دے دکانداراں کٹھا کر لیا. بھئی آؤ بھائی وہ سارے رل گئے. آندا یار میرے نال مذاق نہ کرو، تسی مینوں روٹی دیو میں تھانوں پیسے دیتے. انہیں کہا بھئی یہ ہن نہیں چل دے، یہ 309 سال ادو چلتے ہوں سن 309 سال پہلے. اچھا وہ پھڑ تڑ کے بادشاہ کو لے گئے. بادشاہ اگے ہی آندا سی، انہیں دعا کیتی سی بادشاہ نے اللہ کوئی منو دکھا نا معجزہ، کوئی معجزہ دکھا. رب قد ترا اختلاف ہؤلاء مبعث لہم آیتن. اللہ منو کوئی معجزہ دکھا، منو کو کرامت وکھا کے تم مردیاں نو زندہ کیویں کرنا ہے. یہ ساری قوم میرے کو آ گئی ہے. آندے نے رب نے مردیاں تو زندہ نہیں کرنا، اللہ کوئی ایسی کرامت وکھا، اپنی نشانی وکھا کہ تو ستیاں نو مردیاں نو بھی زندہ کرے. بادشاہ دے کول لے گیا. کہن بادشاہ نے سکھا. آندے نے کدوں ملے کدوں سکہ ملے؟ نہیں یہ تو 309 سال پرانا. وہ بادشاہ لامے کر کے آندا میں تینوں صحیح گل دسنا، اگر تو بھائی ویکھنا ہے تو میرے نال 6 ساتھی اور نے، او جڑی غار ہے نا کاف او دے اندر نے، تے آ میرے نال میں تینوں وکھا دینا.
بادشاہ نو نال لیا تے لے کے آ گئے تے وَلْيَتَلَطَّفْ اینو سمجھا کے کلیا ہی بھی کہنا تو کوڑی گل نہیں کرنی گرم نہیں بولنا نرمی نہ پیش ہونا ہے تے اے جڑا وَلْيَتَلَطَّفْ ہے نا ایتھے قرآن دا عد ہوندا ہے ہاں جی راشد صاحب انہاں نے اپنی جوانی دے اندر اللہ دی توحید دا نعرہ ماریا تے رب نے قرآن دی جوانی چی انہاں دا تذکرہ کر چھڑیا سبحان کیوں مولانا وَلْيَتَلَطَّفْ تھے قرآن دا عد دے انہاں جوانی چ اللہ دی اکائی تے تنہائی نو منیا تے رب نے قرآن دی جوانی چ انہاں دے تذکرے کر چھڑے بادشاہ نو لے کے آیا کہندا بھئی باہر کھلو میں تینوں اندر بلانا اندر جا کے انہیں دسیا بھئی باہر بادشاہ وقت آیا جدو اندر گئے نا تے بادشاہ انہاں نے ہم کلام ہویا تے انہاں نے بادشاہ نو دعاواں دتیاں استودعک اللہ والسلام علیک ورحمت اللہ وبرکاتہ حافظک اللہ وحافظ ملکک ونعوذ باللہ من شر الانس والجن اوے بادشاہ اللہ دیاں حفاظتاں اللہ تیرے تے سلامتی کرے تیرے تے اللہ اپنیاں رحمتاں تے برکتاں کرے اللہ تیری حفاظت فرمائے اللہ تیرے ملک تیری بادشاہی دی حفاظت فرمائے تے اسی پناہ مانگنے اس اللہ دے نال اس شریر جنہ تے انساناں دے کولوں اللہ تینوں محفوظ رکھے جنہ تے انساناں دے کولوں انہاں نے دعا دیتی تے بادشاہ نو دعاواں دتیاں تے پھر اوتھے ہی لیٹ گئے اج بھی انہاں دے ٹانچے اوتھے پئے نے کاف غار دے اندر اج بھی انہاں دے ٹانچے پئے نے انہاں دے جسم اج بھی اوہی پئے انہاں نے کی کیا اللہ اللہ انہم ان یظہروا علیکم یرجموکم او یعیدکم فی ملتہم ولن تفلحوا اذن ابدا کہنے لگے اپنے آپ نو زار نہ کرو یا تھانو مارن دے یا تھانو تھوڑے دین تو پھیر دین گے تسی ہرگز فلاح نہیں پاؤ گے میرے بھائی اللہ پاک نے پھر انہاں تے موت جاری کر دیتی یہ اتھے ہی سو گئے اج بھی انہاں دیاں میتاں قبراں تو باہر قبراں نہیں بنیاں اوویں زمین تے پئیاں نے رب انہاں دے جسماں دی آپ حفاظت کر رہے ہیں اللہ تعالیٰ منو تے تھانو عمل دی توفیق عطا فرمائے وہ جویں چاہے اوویں ہی کردا ہے ہر چیز تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ہے پانی اتے زمین کھلار دینا ہے تھما باج اسمان ٹکا دینا ہے کرن لئی آرام تو بندے آندے دن ختم کر کے تو رات پا دینا ہے اسی طرح ضرورت دی تحت مڑ کے دے اللہ رات چو دن تو چڑھا دینا ہے دیکھے تاج بردے نو پیغمبری دا انہوں مصر دے تخت تے بٹھا دینا ہے اوہ جو تینو منظور ہووے تگڑے ماریاں کولوں تو مروا دینا ہے اللہ تعالیٰ منو تے تھوانو عمل دی توفیق دے وآخر دعوانا ان الحمدللہ